ہاتھ چلایا میرے خون کئی دیکھئی ہندے طبیعتوں کالے نے تئی مارے کوئے نصیباں دے دیکھئی بہتے ہی کرما والے نے ہت سونا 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 آئے ہت کنا بچنی والے نے ہت لسی پین نو ملتی نہیں کئیاں کتے بھی دودھ والے نے ہت اگلے ڈنگ لئی جڑتی نہیں کئی دم دے پھر دے چھتے نے مولا تو اپنی قدرت دے کیڑا سونے نقشے کٹے نے ہے اکو ول انگوراں دی کچھ میٹھے نے کچھ کھٹے نے اللہ اللہ توجہ کرنا درا